اندر دنیا دی عورت دی محبت اندر اور بڑے بڑے گلوکاراں دے پیچھے موبائل دا غلط استعمال حضرات ساری رات کرنے والے ذہن اندر خیال یہ نہیں ہمدا یعنی دروازہ بند کر کے نا یہ رو رہا ہے کہ اللہ کہ اے چند دنوں بعد میں قبرستان دے اندر جا کے لیٹ جانا ہے ساری زندگی اتھی رہنا ہے یہ رو رہا ہے یہ ذہن اندر نا رات نو ایک خیال آیا ان کو تھوڑی جی کم کرو رات نو خیال آیا کہ اگر میں اس بیماری اندر فوت ہو گیا نا تے میری ماں کلی ہے میرا ویر کوئی نہیں میرا ابو فوت ہو گیا تے میری ماں دے کولوں اپنی جوان پتر دا اس صدمہ برداشت نہیں ہوئے گا دوسرا ویکھیا ہوئے گا ماں اگر باپ دا پیار بھی بکھرا ہوتا ہے پتر دی میت گھر آئے یا ماں نو گش پہ جاتا ہے یا ماں او سائی مک جاتے نے جوان پتران دیاں میتاں دیکھ کے ماں باپ دے بال سفید ہو جاتے نے ماں باپ دے کولو اولاد دا صدمہ برداشت نہیں ہوتا دن چڑھے آئے نے اپنی امی نو بٹھا لیا نماز پڑھ کے بیٹھا ہے اینج ماں سامنے بیٹھ گئی کہنے لگا ماں اگر میں فوت ہو گیا نا تے ماں دا دل نرم ہوتا ہے جلدی نال منہ تے ہاتھ رکھیا میرے پترا اللہ تینوں میری زندگی بھی لا دے رے انج دیاں گلاں نہ کریا کر کہنے لگا ماں وقت بڑا تھوڑا ہے اگر میں فوت ہو گیا تے مینوں دفن کرن تو پہلا میری ایک وصیت پوری کر دیا جے ماں کہنے لگی کی وصیت ہے فرمایا ماں اودوں تک میرا جنازہ قبرستان اندر نہ لے جایا جے جدوں تک تسی تھوڑا جہا کھانا سالن تے روٹیاں تساں میری میت دفن کرن تو پہلا اس گھر دے اندر جا کے دینی ہے جنہ دا کدی بھی کوئی فوت نہ ہویا ہوئے اے اللہ دا فیصلہ اٹل ہویا لا تبدیل لکلمات اللہ دنیا دے ججاں دے فیصلے بدل سکتے نے رب دا فیصلہ بدل سکدا نہیں بدل سکدا دن چڑھیا تے اے موت دی گاڑ دے اندر اتر گیا بولو گو نوجوانوں پتہ نہیں کیڑی رات ایسی ہونی ہے کہ دن ٹائم اٹھنا بھی کئیاں نو نصیب نہیں جے ہونا کسی بے فکری اندر نہ رہی کہ رات ستا ہے تے ستا ہی سو گیا دن چڑھیا ہے انج ماں نے مسجد سامنے رکھی ہے بی بی محبت کرنے والی بیٹھی ہے اماں ایک پاس بیٹھ کے آنسو بہا رہی ہے ہائے میرے اللہ تو بعد میرا جوان پتر میرا سہارا دنیا تو چلا گیا ماں باپ دے پیرا تھلو زمین نکل جاندی ہے پتران دیاں تکلیفاں دے کہ اللہ دی قسمیں اکثر میرے جمعے والے دن اکثر بزرگان دا فون ہوندہ ہے حضرت جی میں توڑے و جمعہ توڑا میں سننا میں دعا کریا جے میرا پتر بڑا تکلیف اندر ہے باہر دے ملک اندر میرا بیٹا بڑیاں ازمیشہ دے اندر ہے دعا کریا جے سانو رات نو نیند نہیں ہوندی پتہ نہیں ساڑا بیٹا کھانا بھی کھامتا ہے کہ نہیں کھامتا اے محبت ہوندی ہے اج ماں دے چار پائی دے قریب بیٹھی ہے رو رہی ہے او زین اندر خیال آیا وصیت جلدی نال کھانا تیار کیتا ہم سایاں دے در دا دروازہ کھڑکایا آواز دے کے امدی یہ توڑا کدی کوئی فوتے نہیں ہویا اندروں چھوٹے چھوٹے بچے ہم دے رون دیاں وعدہ اماں ساڑھا بابا اسی یتیم ہو گیا ساڑھے باپ دا جنازہ اس گھر دے اندروں اٹھے آئے دوسرے گھر دا دروازہ توڑا کوئی فوت نہیں ہویا انہاں کیا ساڑھی اماں ٹوڑ گئی کسے دا دین ٹوڑ گیا ایک کسے عالم دین دے کول آئی آگے ہم دی حضرت میں اے میرے پتر دی وسیعت دے اے کھانا صبح دا لے کے میں اللہ کے اندر پھر نہیں پہیاں میرے پتر دی اے وسیعت ہے اس عالم دین نے سمجھایا اماں تیرا بیٹا جاندیاں تیروں ایک گل سمجھا گیا ہے اماں میں کوئی نما فوت نہیں ہون لگا ایسا پوری دنیا تے کوئی گھر ایسا نہیں جنہ اپنے پیارے اپنے جنازیاں لو کندہ دے دی قبرستان دی زینت نہیں بنایا تسی کنے بیٹھے ہو کسے دا ویر محبت کرنے والا ٹر گیا کسے نے اپنے باپ نو اپنے ہتھاں دے نال قبرستان دی زینت بنایا ہے کسے دی امی کوئی نہیں اے دکھ وہی سمجھدا ہے
کہ جنہاں دے دل تے یہ چوٹا لگیاں نے اور لوگوں اے وقتی زندگی بڑی خوبصورت لگ دیئے 4 دن کے ہیں یہ رنگ و گل اور حقیقت میں خار ہے دنیا ایک پل میں ادھر سے ادھر موت کا انتظار ہے دنیا روز جنازیاں دے اعلان سن کے بھی تیرے دل دے اندر ڈر نہیں ہوتا اے قرآن سننا درا بڑی محبت نال ہم تن گوش ہو کے بیٹھنا میری دعا ہے اللہ میں جو کچھ بیان کرا میرے سمیت اللہ سنو سارے عمل دی توفیق عطا فرمائے اور میرا یقین ہے کہ تواڈے اندر آسمان دے فرشتے بھی آ کے بیٹھے نے اللہ تواڈا سب دا ہونا ایتھے مل بیٹھنا قبول فرمائے قرآن پاک دے اس مقام تے غور کریا تے ذرا اللہ دا قرآن اور پیغام خدا بندی ہے اللہ نے اپنی کوئی نہ کوئی نصیحت اپنی آیات دے اندر رکھیاں نے قرآن پاک دا 27واں پارہ ہے سورت دا نام سورت رحمان ہے محبت نال لہلہا جایا دے ہم تن گوش ہو کے بیٹھے آجے میں چند منٹ گفتگو کرم دیا تجھے توجہ میری طرف رکھنی ہے اللہ تواڈا سب دا اتھے بیٹھنا اپنے دربار اندر قبول فرمائے قرآن پاک اللہ دا قرآن سننا درا عزیزان من میرے مسلمانی را اس بات والغور کرنا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دا اتنا پیارا نام محبت نال دوبارہ آکھو جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اللہ نے سینے تے قرآن نازل فرمایا آکھیا کل من علیہا فان جو ربی کا ذل جلال والاکرام فرماتے ہیں آن والا بھی اے جڑے بڑے بڑے محل توانو نظر آؤندے نے ایک دن آئے گا انہاں نے زمین تے گر جانا میں اے جڑے پہاڑ نظر آؤندے نے انہاں بھی زمین دے نال ریزہ ریزہ ہو جانا میں اے بڑیاں بڑیاں بنگلے تے کوٹھیاں انہاں نے زمین تے گر جانا اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها فرمایا ایک زلزلہ آئے گا اے ساری دنیا کا نظام ختم ہو جائے گا اے دنیا فانی مبتنی پھر تیری زندگی کی گل مکنی جنہ سامت آمدہ میرا تعلق نالے میرا تعلق وزیرہ نالے میں کسی کو نہیں ڈردا کہ میں کوئی بھی نقصان نہیں پہنچا سکدا اے مسلمان اے جڑیاں سامت مان کرنا میں اے میرے بادشاہ دے ہاتھ دے اندر میں نہ اپنی زندگی تے مان کریا کر ایک دن ساما والی اے دور ٹوٹ جاوے گی پھر تیری زندگی دی گل مک جاوے گی ہو کے چپ چاپ بوا اکھیاں دا ٹونا ہے بیٹھ کے تیرے کول پھر سارے آنے رونا ہے میرے امیرہ توجہ کرنا دارا حضرات فرمایا ایک دن آنا اے دنیا دا نظام فنا ہو جانا میں اور حاجی آباد دے رہنے والوں کیڑا دن ایسا بھی جدوں مذہب دے سپیکراں دے اندر ایسے آل موت سرگو دے دیاں بستیاں دے اندر اعلان نہیں ہوندا اے فلاں دا بیٹا فلاں فوت ہو گیا وے اج لوگاں دے اعلان سننا میں ایک دن تیرا تے میرا اعلان انہاں مذہب دے سپیکراں دے اندر کر دیتا جائے گا تے لوگ آندے نے حضرت جی اج تھوڑی دیر پہلے یہ کھانا کھاتا وے اج تھوڑی دیر پہلے زندگی
زندگی تے موت دیاں گلاں ہو رہیاں سن اور لوگوں ایک فیصلہ رب دا دے حضرت آدم علیہ السلام آئے نے تے دنیا تو چلے گئے حضرت ابراہیم خلیل اللہ آئے تے چلے گئے اسماعیل ذبیح اللہ آئے تے ٹر گئے موسیٰ کلیم اللہ آئے تے ٹر گئے عیسیٰ روح اللہ آئے تے ٹر گئے محمد الرسول اللہ آئے تے ٹر گئے صلی اللہ علیہ وسلم اور نبی ولی اور عالم فاضل تے گزرے نے جنگ جنگیرے اور موت آئی سب چھوڑ علاقے تے قبری کی تیری ڈیرے اور نوجوانوں کیڑا دن ایسا وے اور جدو قبرستان دے اندر اے نوجوان دیاں میتاں نو دفن نہیں کیتا جانا میرے پاک پیغمبر دا ایک غلام ہے میرے امیرہ ابو ہریرہ انہاں دا نام ہے اور میں تے میرے علم دے مطابق 4574 حدیثاں دا راوی ابو ہریرہ بند کمرہ وے ایسی روایت سنیا نے جب بند کمرے دے اندر بیٹھے نے بیٹھیاں دروازہ بند ہو گیا وے جی میں ہن ہوا پہ چل دیئے ہوا چل لیے تے دیوا بجھ گیا وے اور جدو دیوا بجھ گیا وے میرے امیرہ دیوا بجھ گیا وے تے ابو ہریرہ دیاں چیخاں بلند ہو گئیاں نے حضرت سفر اندر میرے وقت کیا نے ابو ہریرہ رو رہے نے پیار کرنے والے قریب آگئے نے محبت کرنے والے آئے نے فرمایا ابو ہریرہ کیوں روندے ہو بیمار ہو اس وجہ تو روندے ہو فرمایا نہیں آج بیٹھے ہیں اچانک دیوا بند ہو گیا جب بند کمرے دے اندر میرے ذہن اندر آخرت والی زندگی آ گئی ہے میرے ذہن اندر قبر والی رات آ گئی ہے میرے ذہن اندر اگلی زندگی آ گئی ہے ایتے چاند کڑیاں کا میلہ وے اصل حقیقت زندگی تے اگلی زندگی ہے میرے کل ذات رات تھوڑا وے اگلی زندگی کا لمبا سفر ہے ایدہ مطلب کی ہے میرے کل اتنیاں نیکیاں کوئی نہیں کہ میں اگلی زندگی سفر کر سکا میرے توجہ کرنا جا ابو ہریرہ پتہ کون ہے نبی پاک دا کلمہ پڑھنے والا اور نبی پاک نال پیار کرنے والا فجر تے ظہر تے مغرب عشاء اللہ میرے پیران دا پیار قبول فرمائے نبی پاک دے پیچھے پڑھنے والا ابو ہریرہ رو رہے آوے تے اسی نمازاں نہیں پڑھ دے سانو اگلی زندگی دا خیال بھی کوئی نہیں اسی روزے نہیں رکھ دے سانو اگلی زندگی دا خیال کوئی نہیں میں لگتا ہے تو سمجھ نہیں آئی ہے محبت نال سنے آنے دراؤ اے بندے آ جہاں اتے کرینا گمانے ہوئے اے بندے آ جہاں اتے کرینا ہوئے صدا نہیں ہو رہنا تھے کسے انسان ہوئے صدا نہیں ہو رہنا تھے کسے انسان ہوئے بڑے بڑے راتیاں موت نے نہ چھوڑیا جیدے ہوتے دل آیا اوہ پھول توڑیا جیدے ہوتے دل آیا اوہ پھول توڑیا ہرے برے پاک گئی ہرے برے پاک گئی ہو گئے نانے ہوئے بندے آ جہان اتے کرینا گمانے ہوئے سزا نہیں ہو رہنا تھے کسے انسان ہوئے
جڑا میں اگلا جملہ پڑھن لگا رہے بڑے ذہن اندر خیال آیا ہوئے گا مولانا پتہ نہیں اپنی تقریر نو چار چاند لانا چاہتے ہیں اپنی تقریر نو پھبانا چاہتے ہیں اللہ دی قسم میں اپنی تقریر نو چار چاند نہیں دلانا چاہتا اے گلہ اپنے دل تے لے کے لے جایا دے اللہ دی قسم میرے دل دی آواز ہے کہ ساڑھے برائیاں چھڑ کے دین دا شوق رکھن برائیاں چھڑ کے پروگراماں تے درساں دا شوق رکھن توجہ سنیا میرے دلاؤ بہاراں دیاں ٹہنیاں تے پھلانے نیاونا ہس دیاں محفلانے تینوں پھل جامنا ہس دیاں محفلانے تینوں پھل جامنا